زور بڑا لگتا ہے تسی سبحان اللہ آکھو تو میں شیر پڑھ دیاں جے تے سارے اتفاق نال آکھو سبحان اللہ تے اچھی آکھو ماشاءاللہ بندے بڑے مانی نے جناب تے پھر لسانی ساؤنڈ تے چاند صاحب نو حافظ صاحب نال کوئی خصوصی محبت ہے یہ ساڈے جلسے تے پاویں آپ نہ ہون لیکن حافظ صاحب دی واری آپ آ جاندے نے یہ ساؤنڈ بھی لسانی ہے تے تسی بندے بھی سارے لسانی جے کیونکہ حضور دا ہر غلام ہی لسانی ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے بڑی کمال دی گل کی تھی آپ فرماؤندے نے بلبل سی ایک بلبل سی ایک اوے باغ دے اندر آلڑا رئیسی بناؤ دی اجے نہیں چڑھیا او توڑ محمد اوے اجے نہیں او چڑھیا او چڑھیا اوے اجے نہیں چڑھیا توڑ محمد تے اٹھ گئی او کرلان دی پھر پڑھئے میاں صاحب کی آندے نے میاں صاحب آندے نے باغ تیرے دی باغ تیرے دی اوے کر کر اے راکھی اسا ساری عمر گزاری او جدوں باغ پکڑتے آیا اوے جدوں باغ اوے جدوں باغ اوے پکڑتے آیا اوے لے گئی اور بہاری اللہ کوئی گل ہے بے سچی گل کرے جے